زمانہ ہے کردہ سیالاں دی گل لکھا میں کیڑی لجپالاں دی گل زمانہ ہے کردہ سیالاں دی گل لکھا میں کیڑی لجپالاں دی گل رتبے میں کہڑے جناب لکھاں عرشاں تو منگ کے القاب لکھاں ضیاء پیر نو لکھاں میں کامل تے خواجہ شہنشاہ ولایت تے ولیاں دا راجہ ضیاء پیر نو لکھاں میں کامل تو خواجہ شہنشاہ ولایت تے ولیاں دا راجہ لکھاں تصوراں یا خواجہ حمیدے کمبر دا لاڑا تے کمبر دے دیدے لکھاں تصوراں یا خواجہ حمیدے کمر دا لاڑا تے کمبر دی دیدے مجاہد اعظم دا جذبہ موجود ہے سانی لسانی دا سگما سجود ہے کسے میں نو دسیا ہے صاحب تصور اے دور لکھی تو شمس منور تھوڑا نال سبحان اللہ بھی بول سکتے ہیں کسے میں نو دسیا ہے صاحب تصور اے دور لکھی تو شمس منور سلیمان خواجہ یا لکھی لسانی یا نور محمد دا مکھڑا نورانی سلیمان خواجہ یا لکھی لسانی یا نور محمد دا مکھڑا نورانی میں فخر تو لکھیا فخر جہان ہے میں فخر تو لکھیا فخر جہان ہے سگواں نظام ہے سگواں نظام ہے میں خواجہ کلیم دی خیراتاں چا لکھاں میں یایات حسن دی باتاں چا لکھاں میں یایات حسن دی باتاں چا لکھاں میں لکھاں جمال یا خواجہ محمود نام وقو وقت ہکو وجود جمال الدین لکھاں یا لکھاں محمود جمال الدین لکھاں یا لکھاں محمود نام وقو وقت ہکو وجود علموں نے لکھاں یا خواجہ سراج کمال الدین لکھاں میں اتھے رواج کمال الدین لکھاں میں اتھے رواج نصیر الدین لکھاں یا سونا نظام نصیر الدین لکھاں یا میں سونا نظام گان شکر دا لکھاں میں اتھے قیام گان شکر دا لکھاں میں اتھے قیام قطب الدین لکھاں یا بختیار لکھاں قطب الدین لکھاں یا بختیار لکھاں 90 لاکھ دا سونا میں غم خال لکھاں دور ہرونی عثمان مینو لگتا ہے زندنی سلطان مینو لگتا ہے زندنی سلطان مینو کدی ملتا ہے کتب عالی دے وانگو کدی ملتا ہے کتب عالی دے وانگو کدی خواجہ ناصر مثالی دے وانگو کدی ابو محمد کریم آونے کدی احمد وانگو علیم آونے کدی ابو محمد کریم آونے کدی احمد وانگو علیم آونے لکھا میں شامی یا ممشاد لکھا یا دل چ صورت آباد لکھا ابراہیم لکھا یا لکھا فضیلی ابراہیم لکھا یا لکھا فضیلی زمانے تسایا زمانے دا بیلی زمانے تسایا زمانے دا بیلی وحد اللہ اتھے سہارا ہے جستا بصری دا مینو نظارہ ہے جستا بصری دا مینو نظارہ ہے جستا لکھا جا کرم مسارا علی دا اتھے موجود کلا نبی دا لکھا جا کرم مسارا نبی دا لکھا جا کرم مسارا علی دا اتھے موجود کلا نبی دا آخر تے ایک شعر اور ایک ماس نبی پیش کر کے میں اپنی حاضر مکمل کہ لاجپال نبی دے امتی ہیں کیڑے کرم ان پاک خدا دے حق آل اصحاب نو منیا ہے سانو سبق منظور ہے یادے حق آل اصحاب نو منیا ہے سانو سبق منظور ہے یادے اسی شمس کمر دی گینے جھائیں اسی راندے ہیٹ نگاہ دے ساڑی نسبت خاص حمیدی ہے اسی نوکر پیر دیا دے ساڑی نسبت خاص حمیدی ہے اسی نوکر پیر دیا دے کہ علی دا سونا لال عباسے ہر امتحانوں ہویا پاسے تمام احباب کو پتا ہے کہ حضور پیر شالدہ خاندان حضرت غازی عباس سے اور دادا کرم علی شیخ سے شروع ہوتا ہے کہ علی دا سونا لال عباس ہے ہر امتحانوں ہویا پاسے ایدی نسل کریم بچوں شجر پاک عظیم بچوں ایک گھرانہ دھول والے بسے دیرے کرمہ آلے اتھے جمعہ کرم علیے سونا کامل پیر ولیے انہوں ملیا پیار نبیدہ ٹریا تک دربار نبیدہ پہنچا من کے شہر مدینے پیار آئیوس اور بھی سینے نوکری اتھے ساری دیتیوس پوکھر تے بہاری دیتیوس موزن ہویا امامت ملی کرم تے کرامت ملی ایک دے کرم حضور چکیتا صادقے ان منظور چکیتا فرمایا کہ پیار دے سارے جہاں ملائیوان
میرا ایک پیغام لائون بغدادو ہو ملتان نو جامی مل کے گاؤں زمان نو جامی ملتانو تین خلافت ہو سی اتھے نال اجازت ہو سی اتھو ستا پن نو جامی شادی مائی ضرور کرامی تیرے وچو پیدا ہو سی دین دا بڑا فائدہ ہو سی شمس الدین نام یودا فکر انعام یودا سفر کل طویل کر کے حکم دی تمیل کر کے دادا آیا دادے باغے لکھ نسیہ سارا راز پنجی پیڑی جمعہ لالے جنو آدن پیر سیا بچپن کرامتا ہویاں آپ تے بڑیاں رامتا ہویاں پڑھن گئے میں کھاڑ شریف ہے کٹے پھاکے ڈھیر تکلیف ہے پوری کتی کل تعلیم ہے تو سے ملیا پیر عظیم ہے 12 سالوں پیدل چل کے ننگے پیری بکھڑے جل کے پاس کیتے کئی امتحان ہے راضی ہویا پیر پٹھان ہے غیرت انعام ٹہی گئے سلسلے ورد تمام ٹہی گئے حکم ہویا چلا کرلا دامن اپنا ہور بھی بھرلا چلا جدو سارا ہویا اسمانو ایک نظارہ ہویا پالکی ویکھی آندی پئیے ہولے ہولے لاندی پئیے تارے کھل کھلاندے رہے عید خوشی دے گاندے رہے قافلہ جد زمین تے آیا رحم شمس الدین تے آیا خواجہ شمس زانو بہ گئے سونا مکھڑا تکتے رہ گئے نیڑے ہو نظارے ڈٹھے حضور دے بیلی چارے ڈٹھے حضور نے کٹی ایک دستارے رکھی سر تے آپ سرکارے فرمایا کھونڈا ٹونگ نشانی کانے پتے بیکھی دھمی آنے اتے میرا نام ہو سی یارہ تے دی آم ہو سی خالی کئی نو موڑی نا اے پی جان کے چھوڑی نا لوکی سوچن کون انسان ہے جنو ملی ایڈی شان ہے ایک اکھا غازی دی اولاد لگے ہر تو زندہ باد لگے اولاد آباد رنگین دی پئیے ہر تو والا تھیندی پئیے اے دس آیا غیب ہونا زمانہ اتھے طیب ہونا جی میں ملیا فیض کمال ہے اے تا لگدا ہے پیر سے